تے لوگاں عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے. اللہ حضرت فرماتے ہیں کہ ساڑھے بریلی دے اندر ایک مجذوب ولی سن جنہ دا نام سی حضرت سیدی سہاگ رحمت اللہ علیہ, موسیٰ سہاگ ہے نا, وہ عورتاں والا لباس پہن دے سن. لوگاں نے ایک دن آکھیا حضور دعا کرو بارش آ جائے. حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نا اس طرح کر کے چوڑیاں پہنی سن ایک ہاتھ تے پتھر پکڑ کے نا تے چوڑیاں وال اس طرح کر کے فرمان لگے یا تے بارش بھیجو تے یا اپنا سہاگ واپس لو. اجے لباں دے الفاظ پورے نہیں ہوئے تے بارش آ گئی, چھم چھم بارش آ گئی. جدو او دے بندے بستام چا بارش نہیں ہو رہی تے لوگاں نے باہر نکل کے نماز استسقاء پڑھی پر بارش نہ آئی. اچانک بستام شہر چکے نوجوان نکلیا تے آسمان وال ویکھ کے کہنے لگا ربا تینوں او دا واسطے جو میرے متھے ویچے بارش نازل فرما. بارش آ گئی. لوگ آکھیا تیرے متھے چ کیے؟ کہنے لگا میرے متھے چ دو اکھیاں نے. انہاں آکھیا نا اکھیاں دا کمال کیے؟ کہنے لگا انہاں دا کمال ایوے جدو انہاں دا واسطہ پا کے جو منگا رب دیندا ہے. آکھیا نا اکھیاں نال کیتا کیا؟ کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت بایزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے. ان اکھاں نال مخاجہ بایزید بستامی دی زیارت کی تھی. غوث پاک دی پھپھو نے عرض کی تھی دعا کرو بارش آ جائے. آپ نے فرمایا کرنے دعا چاڑو پکڑ کے نا تے حضور غوث پاک دی پھپھو جانا اپنا ویڑا صاف کرن لگ پیا. لوگ آکھیا ایڈے معزز لوگ آئے نے, آکھیا بارش کرو دی دعا کرو تے اے اپنے گھر دی صفائی کرن لگ پیا نے. آپ نے فرمایا ٹھہر جو تو آنوں تے بارش ہی چاہی دیئے نا. جڑے ویلے صفائی ہوگی غوث پاک دی پھپھو جان بیڑے چ کھلو گئیاں. آسمان وال ویکھ کے کہن لگیاں میں سید زادیاں عرض کر دیاں نے یا اللہ میں محمد دی اولاد وچوں آؤں. لوگ بڑے مان نال میرے پھپھے تے آئے نے. عرض کر دیاں ربا میں تیرے کولوں بارش نہیں منگدی, کوئی عرض کرنی چاڑو میں پھیر دیتا ہے تروں کا تو لا. نعرہ تکبیر. سبھی ہاتھ اٹھائیں جو حضور غوث پاک کی یارویں کھاتا ہے پکاتا ہے جو ہاتھ اٹھائے گا اور مل کے کہے گا نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری. جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. بغداد دے لوگ کہندے نے انی بارش کیسی ہے جے گھراں تک نہیں پہنچے تے بغداد دی گلیاں چو گوڑے گوڑے پانی پہ پھردا سی. داد کے بھی ولی تے نان کے بھی بولے اجے داد کے بھی ولی تے نان کے بھی ولی. غوث پاک رضی اللہ تعالی عنہ دے ابا جان تو سا سنیا نا حضرت شیخ ابو صالح جنگی دوست رحمت اللہ علیہ. بابا جی دنے روزہ رکھ دے سن تے رات قیام کر دے سن. جہاد بھی کرنا روزہ رکھ کے. جنگ نال پیار سی جہاد نال پیار سی, لوگ جنگی دوست کہہ دے سن. یاد ہے تو آنوں کہ آپ دریا دے کنارے جا رہے تھے, افطاری دا ویلا سی تے سیب روڑ دا بے کہ آپ نے کھا لیا. کھا کے خیال آیا اپنے آپ نو فرمان لگے بیگانہ مال کھا لیا حساب کی میں دینا ہے. میں نے پتہ ہے انہا گلان تے سبحان اللہ ذرا اوکھی نکل دی ہے. علامہ صاحب بندے نو کیتیاں دا پتہ ہوندہ نا. ایتھے تے مالے مفت دلے بے رحم. اسی تے مسجد چو جتی بھی دوجہ دی پا کے جانے ہیں. اسی تے بیگانہ مال اپنا سمجھ کے کھانے ہیں نا. بابا جی نے ایک سیب کھادا بیگانہ تے اپنے آپنوں فرمارے ضمیر زندہ سی نا. پوچھ دینے یہ سیب کھادا ہی تے مالکہ نو پوچھ کے کھادا ہی اپنے آپنوں ملامت کر رہے. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ ایک باغ دے بیچ مالی سن. آغاز اندر ایک دن باغ دا مالک آیا تے کہنے لگا میں نو مٹھے جے انگور کھلا میرے باغ دے. آپ نے انگور دی بیل لیا کہ دے سامنے تھوڑے انگور رکھے نا, انہیں کھادا دے کھٹا. کہنے لگا ایک کھٹا کوئی اور لیا.
آپ نے تھوڑا دور تو جا کے انگور توڑ کے لیا کے رکھے انہیں وہ بھی کھا دے وہ بھی کھٹے مالک کہنے لگا کدھر اور لیا یہ بھی کھٹے نے آپ نے تیسری بار دور تو جا کے باغیچوں انگور لیا کے رکھے انہیں کھا دے وہ بھی کھٹے تے مالک جھڑک مار کے کہنے لگا 12 سال ہو گئے نے تینوں میرے باغ دی راکھی کر دیا تینوں پتہ نہیں کیڑی ویل دے انگور مٹھے تے کیڑے کھٹے نے ہاتھ جوڑ کے فرماتے نے مینوں نہیں پتہ میں کدے کھا دے ہوں تے پتہ ہوگا 12 سال گزر کے راکھی کر دیا باغ دی میں کدے کھا دے ہی نہیں کیونکہ بیگانہ مال نہیں میں کھا دا مینوں کی پتہ ہوئے کیڑے انگور مٹھے تے کیڑے کھٹے کیونکہ میں کھا دے ہی نہیں ولایت ایمیں نہیں مل جاتی رب ایمیں راضی نہیں ہو جاتا موسیٰ علیہ السلام نے دیکھا کہ ایک بندہ روندہ ہے کرلاندہ ہے تے لیٹ دے زمین تے اللہ دی بارگاہ چو توبہ کر رہے موسیٰ علیہ السلام نے ترس آیا تے عرض کی تھی یا اللہ انہوں معافی دے دے ربا ایڈا ترلے نہ روندہ ہے اللہ فرمایا اے رو رو کے اینا روے کہ دا دماغ پھٹ جاوے میں نے پھر بھی معافی نہیں دینی عرض کی تھی مولا نے کیڑا گناہ کیتا ہے اللہ فرمایا معافی نہیں دینی اے دے پیٹ ایک حرام دا لکمہ ہے ایک لکمہ دے پیٹ چا حرام دا نہیں معافی نہیں نبی کریم علیہ السلام دے ایک صحابی دی شکایت ہوگی نبی پاک دی بارگاہ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عرض کی تھی یا رسول اللہ سویرے سویرے نماز پڑھ کے تے دعا نہیں مانگ دے ساڑھے نال تے جلدی چلے جاندے نے حضور نے فرمایا کل آئے تے روک لیا جائے اگلے دن روک لے نبی پاک نے ابو دجانہ نو کھڑیاں کر کے فرمایا کہ صحابہ کہتے ہیں تُسی فجر دی نماز پڑھ کے جلدی چلے جاندے ہو تے ساڑھے نہ کو گل بات بھی نہیں کو دعا بھی کٹھیا نہیں کر کے جاندے تے وجہ کی حضرت ابو دجانہ اٹھ کے عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ ہے کہ آج کل مدینے میں کھجوراں نو پھل لگے نے فرمایا جی تے یا رسول اللہ تو انہوں پتہ ہے رات نو مدینے ٹھنڈی جی ہوا بھی چل دی ہے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ میرے ہمسائے دے گھر ایک کھجور دا درخت ہے درخت دیا چند شاخاں تے ٹہنیاں میرے گھر میرے سہنے چ لٹک دیا پھل لگے رات میں جدو ٹھنڈی جی ہوا چل دی تے تھوڑیاں کھجوراں رات نو میرے ویڑے ڈگ جاندیاں میں سویرے فجر دی نماز پڑھ کے نیرے نیرے گھر چلا جانا کہ میرے جامع تو پہلے کدھر میرے بچے اٹھ کے بیگانیاں کھجوراں نہ کھا لیں میں اپنے سہن وچوں ساریاں کھجوراں کٹھیاں کر کے اپنے ہمسائے دے گھر سٹ دینا میرے بچے کدھر بیگانیاں کھجوراں نہ کھا لیں گرامی قدر حضرات حضور غوث پاک دے ابا جان نے ایک سیب کھا لیا بیگانا اسے نہر دے کنارے ٹور پہ دیکھا کہ ایک سیبان دا باغ ہے ایک سیب دے درخت دے ٹینی تریاج لٹک رہی نہر دے اندر خیال آیا کہ یقیناً ایتھو ہی سیب گیا ہے مالک دا پتہ کیتا تے مالک کون اوہ غوث پاک دے نانا جی حضرت عبداللہ سومی رحمت اللہ غوث پاک دے ابو جی نوجوان سنجا کے عرض کی تھی بابا جی معافی لینا ہے فرمایا کہا دی اکھے حضور میں نا سیب کھا بیٹھا تو آڑے باغ دا رڑ دا تے معافی لینا ہے ایک سیب دی او بھی سید تے او بھی سید او بھی ولی تے او بھی ولی جدو متھے چ ولائے دے اثار ویکھے تے غوث پاک دے نانا جی نے ویکھیا تے خیال آیا اس دور چ سیب دی معافی لین آیا ہے اے کوئی عام بندہ نہیں ہووے نا تینوں کول ہی نہ رکھ لواں آپ اگوں فرمان لگے مڈیا سیب بگانے کھائیے تے معافیاں کوئی ایویں تے نہیں نہ لب جاندیاں آکھیا بابا جی کیویں معافی لبے گی فرمایا جڑے باغ دا سیب کھادا ہے نا 6 سال باغ دی کر گوڈی تے پھر سوچاں گے یہ بھی نہیں آگیا معافی دے ہوں گے فرمایا 6 سال گوڈی کر باغ دی پھر سوچاں گے 6 سال باغ دی گوڈی کر دے رہے بابا جی روز ویکھ دے رہے اکھیا اے تے واقعی والی ہے 6 سال دے بعد آئے ترد کی تھی بابا جی سیب دی معافی ہے اکھیا نہیں 6 سال اجے ہور گوڈی کرو تے پھر سوچاں گے ہاتھ جوڑ کے تے کہنے لگے جی میں نے آبی قبول ہے 6 سال پھر گوڈی کی تھی پھر معافی لینا ہے آکھا جی ہون معافی ہے فرمایا اجے بھی ایک شرط ہے حضور کیڑی آپ نے فرمایا میری ایک بیٹی اکھا تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے دماغ دی بھی مزور ہے ہتھا تو بھی لولی ہے پیرا تو لنگڑی ہے جے میری بیٹی نال نکاح کریں سیب دی معافی دے دیواں گا ہاتھ جوڑ کے کہنے لگے بابا جی جے ایویں بھی معافی مل جائے سودا مہنگا کوئی
دیتے جانے حساب نہیں دیتے جانے اتھا ہی معافی دیو دیو سودا بھی مہنگا کوئی نہیں نوجوانوں نکاح پڑھیا گیا غوث پاک دے ابا جان جڑے ملے حجلہ عروسی دی اندر گئے دلہن دے کمرے دی اندر گئے دیکھیا اگے غوث پاک دی امی جان بڑی خوبصورتوں بی بی جان بیٹھیاں نوجوان بچی ہے او مزور بھی کوئی نہیں سیدہ خوبصورت بھی بڑی ہے غوث پاک دی ابا جان دوڑ کے باہر آئے کہنے لگے بابا جی اے میری دلہن نہیں فرمایا جا پترا ہوئی تیری دلہن ہے عرض کی تھی لج پالا تو ساتھ دیا کیا دی دماغی مزور نبینی بھی ہے گھنگی بھی ہے فرمایا پترا میں ٹھیک آسی میری بیٹی نے کدے غیر دا خیال نہیں سوچیا اس بات دماغی مزور انہیں اکھاں دے نال کدے گناہ نہیں ویکھیا اس واسطے میری بیٹی اکھا تو نبی نہیں ہے میری بیٹی نے کدے گانے نہیں سنے او کنا بھی گناہ ماں تو ڈوری ہے انہیں زبان نال کدے گناہ نہیں کیتا او گناہ ماں دی گھنگی ہے ہتھا نال کدے گناہ نہیں کیتا پیران نال کدے گناہ والے ٹر کے نہیں گئی نوجوانوں پتہ چلیا جدو باپ انج دائیو بے ماں انج دیو بے پتر غوث پاک جم دے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیداری جدو ماں پینج دے ہوں جب تسی چاندے ہو نا گھر جو ولی پیدا ہوں کلیہ دساں پڑھے لکھے بابو ناراض نہ ہویا جب میں معاشرہ بھی نہ لرز کرنا نا میں صرف سبحان اللہ کراوان تے نہیں نہ آیا تھے لنگر کھامت تے نہیں نہ سی آئے کچھ لین آیا کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ تے دکھ دے جیڑی ماں اپنے پتر نو دودھ پی لاندے انڈیا دی فلم ویکھے میں نو سچی دسو اس ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکتا ہے جیڑی ماں اپنے بچے دی تربیت کر دیاں تے پتر نو دودھ پی لاندے واٹس ایپ فیس بک انڈیا دے گانے سنے او ماں دا پتر وڈا ہو کے حافظ قرآن تے پتر عالم دین تے نہیں نہ بن سکتا کیونکہ ککر دے بوٹے نو کدے انگور تے نہیں نہ لگے جون بیج کے گندم تے نہیں نہ اگدی ماں ہوندی سی نا ایک پرانے زمانہ دی کونڈ والی ماں او جڑی تہجد پڑھ کے تے فجر تو پہلے نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی او جدو دی ماں ٹر گئی ہے نا ادو دے پتر بھی پیدا نہیں ہوندے کدے او کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا فرید تے دوجا نہیں ہونا کو غلام فرید تے آوے کدے ماں آ جائے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید بازو اٹھا کے کہنا حق فرید حق فرید حق فرید حق فرید میں نے ناکھا سی سید ازارہ پاک دا بھی ذکر کرے آج نہ کرا میرا گزارہ ہی نہیں ہوندہ میں اتھے گل سنا دے شادی آگئی مکہ دی محلے دے اندر قریش دے خاندان سیدہ فاطمہ الزہرا دا بچپن قریش دی خواتین آئیاں اما خدیجہ الکبریٰ کو تے کہہ لگے سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا شادی دا کارڈ آ جاوے تے تو انہوں پتہ وڈیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے رسول عربی دی بیٹی جانو چاہ ایک محلے چے شادی ہے تے ماں بھی جاواں گی شادی دا دن آیا نا تے آکے ماں دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیاں بیٹی اساں نہیں جانا امی جی کیوں ہن او خدیجہ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی
جنہوں ملکہ مکہ کیا جاندہ سی اتنی دولت کہ سیرت نگار لکھ لینے کہ مکہ دے سارے امیران تے تاجران دی دولت ایک پلڑ چ رکھی ہے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی ہے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت رکھی محمد دے قدمہ ویچ سیرت نگار فرماتے نے ایڈا اچھا سونے دا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف حضور تے ایک طرف اما خدیجہ بیٹھے تے اما خدیجہ فرما دیا میرے تے سرکار دے درمیان اتنا اچھا سونے دا ڈھیر کہ سرکار میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی کریم دے قدمہ چ رکھی ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو ہو رے اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی واہ کملی والے آؤ تیری امیریت صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا ساری دولت مکے دے غریباں چ بنڈ دیتی نوجوان اما خدیجہ نے بھی نہیں آکھے آؤ سونیا میں کما دیا زندگی لگائی ہے تو بنڈ دیا رات بھی نہیں لائی عرض کی تھی سونیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں آج فقیری آ گئی کہ بیٹی ماں دی گودی جو بے کے پوچھ دی امی اساں شادی تے نہیں جانا فرمایا بیٹی زہرا ایسا نہیں جانا عرض کی تھی امی کیوں نہیں جانا فرمایا نہیں دی شریکاں دے بڑے شادی ہے کہ میں اپنی بیٹی دے نال ٹر گئی اینا شریکاں دی عورتاں میں نے مارنے نے کہ خدیجہ مکہ دی ملکایوں دی سی آج محمد نے شادی کر کے غریب ہو گئی ایدی بیٹی نے زیور بھی نہیں پہنے آؤ چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ کہ بیٹی ایسا نہیں جانا شریکہ نے میں نے مارنے نے سیدہ زہرا مینوں کہنے لگی ہیں امی جی اسا اس واسطے نہیں جانا ساڈے کول زیور تے چنگا جوڑا کوئی نہیں فرمایا بیٹی ہاں یہی وجہ ہے اس ویلے بیٹی نے جڑا جملہ بولے آؤ کائنات دی ہر بیٹی دے متھے دا جومر بن گیا سیدہ فاطمہ نے ہاتھ جوڑے عرض کر دیا نے امی آؤ شادی تے چلنے اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا مومن دی بیٹی دا حیا ہی دا زیور ہوندا ہے ایک باری پھر میرا نعرہ لیا جائے مومن دی بیٹی دا حیا ہی دا زیور ہوندا ہے انجھے سچی پوچھو تے پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے اسلام نے کوئی بیٹی نو نہیں آکھیا کہ چہرے تے پردہ کر پتر نو بھی آکھیا تو بھی نگاہاں جھکا کے ٹور جب بیٹی چہرے تے نقاب تے پردہ اوڑ لوے تے پتر نگاہاں جھکا کے ٹورے تے معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں ہوندا نا میرے نبی فرمایا حیا تے ایمان دوویں ایسیاں چیزاں نے نہ دونوں نو لک دوجی نال پیار ہی بڑے جدوں ویکھو گے کٹھیاں ہی ویکھو گے جتھے حیا ہوے گی اوتھے ایمان ہوے گا جتھے ایمان ہوے گا اوتھے حیا ہوے گی حضور فرمایا ایمان چلا جائے حیا چلی جاندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندا ہے حیا زیور مومن دا الحیاء شعبۃ من الایمان میرے نبی نے فرمایا حیا ایمان دا حصہ ہے بیٹی ہو بے بیٹا ہو بے حیا ایمان دا حصہ غوث پاک دی امی جان ایڈی پاکیزہ زندگی والی میں غوث پاک دی امی جان دی سیرت دیا کتابہ جو پڑھے ہے کہ ایڈیاں خوبصورت سن کہ اندھیرے کمرے چ جاندیاں سن تے چانن ہو جاندا سن پھر انج دیاں ماما دیاں گوداں وچ انج دی لال کھیڑ دین
حضرت جی اج بیٹی ساری رات انڈیا دی فلم ویکھ کے سویرے ماں نو کہندی ہے کہ اج میں فلاں ہیروئن یا ماڈرن نے جُتی تے کپڑے پہنے میں بھی سویرے انج دے کپڑے سلوانے نے. مسلمان دی بیٹی اے تے ویکھنی ہے ہیروئن نے کپڑے تے جُتی کیویں دی پائی کدے اے بھی ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزردی سی. اے تے تساں سنیا نا سیدہ زہرا پاک اکو سجدے چ رات گزاردیاں سی. تے عورتاں مدینے دیاں کے پوچھ دیا نے سیدہ سردیاں دیاں ایڈیاں لمبیاں راتاں ایک سجدے کی میں گزار لیندی ہو. فرمادیاں راتاں لمبیاں کدوں نے اجے تے ایکو واری سبحان ربی الاعلی لذت نہ پڑھنی ہے تے رات مک جاندی ہے. فرمادیاں میرا تے جی کردا ہے کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چ گزار دیواں. جنہاں نو سجدے تے لطف نصیب ہو جاوے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ماں دی گودی وچ آئے ہون. لمبی بات میں اختصار نہ لرد کراں. بچپن یتیم ہوئے تھے ماں نے آکھے جا پتر جا کے نہ تے نانے دا دین پڑھ. غوث پاک آگے جامعہ نظامیہ چا داخلہ لے لیا. غوث پاک فرما دے جڑے امی نے 40 دینار دیتے سن اٹھ گئے مک. ہن بھوک نال اے حالت ہو جانی کہ میں غش کھا کے زمین تے ڈگ کے بے ہوش ہو جانا. لوگوں نے میں مردہ سمجھ کے فرما دے نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھنا لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا. آپ فرما دے نے بغداد دے دریائے دجلہ دے کنارے تے جدو سویرے منڈی چ جان والے سبزی دھو کے جاندے سن نا او جڑے سبزی دے پتے دریائے دجلہ دے کنارے بچ جاندے سن میں او کھا کے گزارے کردا رہا. پتے کھا کے گزارے کر کے بھکھا کٹ کے نبی دا دین پڑھیا. بولو سبحان اللہ. ہن مولویاں دی گل آئی ہے نا ہن تساں نہیں بولنا. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ پھر جدو درس نظامی کیتا تے اپنے وقت دے سب تو بڑے شیخ الحدیث تے شیخ القرآن غوث پاک مدرسہ بنا لیا. لوگ جاؤ کے در جاؤ غوث پاک دے مدرسے چ بچے داخل کرا دے. مائی بچہ لے کے آئی تے کہنے لگی بابا جی میرے پتر نو بھی قرآن پڑھاؤ. غوث پاک بچہ داخل کر رہا 7 8 10 دن 15 دن گزرے تے مائی نو خیال آیا پتر دا پتہ ہی کر کے آواں. مائی آئی نا غوث پاک دے مدرسے پتر نو ملن تے مائی نے ویکھیا تے بچہ او مدرسے دے سین چ بیٹھ کے نا تے سکی روٹی دے ٹکر دال وچ بھگو کے پیا کھاوے. تے ماں نے ویکھیا بچہ تے کمزور جا ہو گیا دال کھاندا ہے ایتھے سکیاں روٹیاں دال نال کھاندا ہے میں تے چوریاں نال کھوا کھوا کے پالیا سی. مائی بڑے غصے نال گئی نا غوث پاک دے حجرے میں پوچھنی ہے نا بابے نو تے بابا جی اندر مرغے نہ روٹی پہ کھاون. سامنے ہڈیاں دا ڈیر لگا تے مائی نو تے غصہ ہو گیا ڈبل. مائی کہنے لگی بے بابا میں تے چوریاں نال کھوا کے پالیا سی. میرا پتر کمزور ہو گیا ہے دال نال سکیاں روٹیاں کھاندا ہے آپ مرغے نال روٹی پہ کھانا ہے. غوث پاک نے کوئی جواب نہیں دیتا. انہاں ہڈیاں تے ہاتھ پہن کے فرما دینا قم باذن اللہ. او ہڈیاں دا مرغا بانگاں دیندا اٹھ کے بیٹھ گیا. فرمان لگے بی بی جدو تیرا پتر اس مقام تے پہنچے پاویں دال کھاوے پاویں مرغے پہلے مقام تے اس تے پہنچے نا پہلے اس مقام تے آوے غوث پاک بننا کوئی سوکھا تے نہیں. ہاں اے 11ویں دوانی ہوئی سوکھی جے. ہاں اے 11ویں دوانی سوکھی تے ہر پیر دا عرس سال بعد ہوندہ ہے. غوث پاک کو پیر نے جنہ دی 11ویں ہر جمعرات ہوندی ہے تے پیران دے عرس تے مرید منا دینا غوث دی 11ویں پیر منا دینا کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے. غوث دا فیض پیران دے پیران نو بھی ملدا ہے. ایسا فیض پھر غوث پاک دا. چور آ گیا بابا جی دے بوئے آکے نا تے حجرے چ چھپ گیا. مجھ گجرہ والا والے تسی بھائی مزمل سوچ دے ہو کہ کیا اسی صاحب بوا ہوئے فقیر دا تے چور کی لین آیا ہے نا. بھائی غوث پاک ہے نا بڑا فقیر تے کوئی نہیں نا تے دروازہ ہوئے فقیر دا تے چور لین کی آیا. چور نو پتہ ہوئے کہ اس گھر چ ہے ہی کچھ نہیں انہیں کی لینا آنا. در اصل علماء فرما دے نے غوث پاک رضی اللہ تعالیٰ نے جڑی پگڑی پہن دے سن اس 70,000 درہم دی سی. کتنے دی
70,000 درہم دی پگڑی سی غوث پاک. چور نو خیال آیا بابے دی پگڑی چورا لواں نسلاں بہ کے کھاون گیاں منتاں کرن دی کی لوڑ ہے. اج تے پنڈ دا مولوی لے لینا موٹر سائیکل چنگا سوٹ پا لے تے محلے والے پتہ کی کہندے اے مولوی ساڈے محلے آ کے پھٹ گیا ہے. مولوی دے چنگا جوڑا، مولوی دی جتی، مولوی دے کپڑے، مولوی دی کوٹھی کار نہیں برداشت. مولوی پیسے لے لوے تو لوگ کہندے مولوی دین بیچدا ہے. دنیا دا ہر انسان پیسے لے لوے مولوی نہ لوے بس. کیوں جی؟ کیونکہ یہودی نے ساڑی نسل دے ذہن چاہ پا دیتا ہے کہ مولوی غریب ہونا چاہیے، مولوی امیر نہیں ہونا چاہیے. کیونکہ مولوی امیر ہو گیا تے لوگاں دا دل کرنا ہے میرا پتر بھی مولوی بنے. مولوی نے طبقے دا تے معاشرے دا انتہائی نیچ طبقہ بنا کے رکھو تاکہ لوگ اپنی اولاد نو مولوی نہ بناؤں. میں تے اکثر کیا کرنا کہ او جڑا مولوی مسجد حجرے جو ساری زندگی گزارتا ہے دے 6 بچے بھی اس حجرے جو زندگی گزار کے جوان ہوتے نا، اس مولوی دے پتر نو چودھری دی کوٹھی وے کے خیال نہ آوے کدے میرا بھی ابا چودھری ہوندا. او مولوی دی کوٹھی وے کے چودھری دے پتر نو خیال آوے کدے میرا بھی ابا مولوی ہوندا، کدے میں بھی مولوی دا پتر ہوندا. حضور حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ بڑی مہنگی جتی پہن دے سن. کسی نے آکھا سید زادے ہو مولوی ہو تے تسی جتی ایڈی مہنگی پہن دے ہو. آپ نے فرمایا میں مولوی ہاں جڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے والے ویکھن دی جرات ہی نہ کرے. امام مالک بھی تے مولوی سن جڑا سوٹ ایک بار پا لیندے سن ساری زندگی دوجی بار نہیں سن پہن دے. ساڈے مولوی ایڈے امیر سن. اے تے یہودی نے سازش کی تھی. فقہا نے فرمایا کہ اپنے علماء نو اتنا مال دیو اتنا مال دیو اتنا مال دیو کہ انہاں دا دنیا داری وال دھیان ہی نہ جاوے. او تواڈیاں دین دیاں ضرورتاں چپ کر کے پوریاں کر دینا ہے، تسی انہاں دیاں دنیا دیاں ضرورتاں پوریاں کر دینا. مولوی ہونا ہی امیر چاہیے، مولوی غریب نہیں ہونا چاہیے تاکہ لوگ اپنے اولاد نو مولوی بنا عالم بنا. تے عالم نو بھی چاہیے اپنی قدر آپ کروا لو، وہ بھی چاہیے پیالی تے نہ وک جائے. گرامی قدر حضرات غوث پاک بھی تے مولوی سن. میں اس پینڈے پہ گیا تے ساری تقریر سے تے ہو جانی ہے پر میں مڑ واپس آ جاؤں گا. چور نو خیال آیا بابے دی پگڑی چرا لواں تے موجہ ہی موجہ. انہوں آکھیا بابا جی ساون گے تے میں پگڑی لے کے ٹر جاواں گا. بابا کتھے ساون؟ بابے دی زندگی جا کے گزری. غوث پاک نفل پڑھ دے جدو راتوں رات ڈھلینا تے چور نو خیال آیا میں تے جاواں. انہیں پکڑی اٹھائی تے ٹوریا دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں. وہ دوڑیا واپس آوے تے ٹھیک ہو جائے، دروازے وال جاوے تے نبینا ہو جائے. نہ جان جوگا تے نہ رہن جوگا. وہ ہن چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے. سحری دا ویلا ہے، تہجد دی نماز غوث پاک پہ پڑھ دیتے، دروازہ کھٹ گیا. غوث پاک فرماتے نے کون؟ باروں آواز آئی خضر علیہ السلام آیا. حضور کدھر آئے ہو؟ خضر علیہ السلام فرمان لگے حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا، کتب لینا آیا. کی لینا آیا؟ کتب کنو کہتے ہیں آسان کر دے. ایم آئی چکی چلا دی سن تے چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن، اوپر لکڑی دی کلی ہوندی، اور لکڑی دی کلی نو کتب کیا جاتا ہے. اگر کتب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں، چل سکدی نہیں. ولیاں چو کتب انہوں کہتے ہیں جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دی چکی تے نظام چلا رہا. جیدہ گردش ایام تے کنٹرول ہوئے انہوں کتب کہندے. ہر علاقے دا علیحدہ کتب ہوندہ یاد رکھیے گا. اسی سمجھ رہے شاید ڈی سی او ڈی پی او ایم این اے صاحب ایم پی صاحب فلاں وزیر صاحب کونسلر چیئرمین ساڑھے علاقے دا نظام چلا رہے ہیں، باقی یہ چلا رہے ہوندے. مگر روحانیت دی دنیا چا ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی. وہ جنہوں چاہوے تبدیل کر دے، دنیا دے سیاستدان بھی تبدیل کر دے. اصل نظام کتب دے ہاتھ چاہتا ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ محبوب الہی رحمت اللہ علیہ کل بندہ آیا نا تو انہیں عرض کی تھی دلی شہر دا نظام بڑا ڈھیلا پہ چلتا ہے. فرمایا آج کل دلی دا کتب بڑا ڈھیلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دا ہی وہ دلی دا کتب ہے.
مرید جا کے تے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ. فرمایا ایک چکر آیا, کہنے لگا پھکا اور چکر آؤ, دوسرا چکر آیا, تیسرا چکر آیا, ساری دکان ہی چکر گیا. بابا جی بولے ہی نہیں. مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد ہوئی مرید آ کے کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت چل رہا جی. فرما دلی دا کتب چینج ہو گیا تے بڑا سخت کتب آ گیا. حضور کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے شربت پہ بیچ دو, دلی دا کتب. مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکتے کراؤ. آپ نے تھوڑا جا چکر آیا, کہنے لگا اور چک کراؤ. تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں. ہر علاقے دا کتب علیحدہ ہو. کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے ہونا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہے. دروازہ کھڑکایا, خضر نے فرمایا غوث پاک دروازہ کھڑکایا, جلدی کرو کتب فوت ہو گیا, فلاں علاقے دا کتب دیو. غوث پاک فرمان لگے حضور سویرے آیا جو کو مرید دے دے واگے. تے خضر بارو بول کے فرمان لگے جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے. نبی پاک نے فرمایا نا کہ ملک شام دے اندر 40 عبدال نے جنہ دی وجہ تو رب بارش برساندہ ہے. اینا دی وجہ تو علاقے اندر نظام کنٹرول ہے. اللہ کریم اینا دی وجہ تو نظام چلا ہے, اینا دے صدقے چلا ہے. آپ نے فرمایا جی کتب تے فوت ہو گیا تے علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو آڈی جے. غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ. خضر علیہ السلام فرما لگے پھر تو آڈی ڈیوٹی ہے کتب دینا تے دیو. غوث پاک دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جے منجی تھلے لکیا. خضر علیہ السلام نے دامن پکڑ کے کھچیا, فرما دینے چلو کتب جی. کہنے لگا میں دے چورا. فرمایا چپ کر کے لگا جا بوئے غوث دی آیا ہے, آیا چور سے چلیا کچھ ہو رہے. کوئی نگاہ کر کے انہوں کتب بنا دیتا. وہ کتب بن کے بغداد دیاں گلیاں چ جا رہا, نالے کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو. او جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا, غلاماں نو کدوں خالی جان دے. تھکے تے نہیں بھائی, میں نے پتا تو سا نہیں تھکنا پر میں ہی تھک جانا, میں اجے کاموں کی جانا بھائی. بس میں آخری گل کر کے تے اجازت چاہوں, ورنہ یہ تے ظلف محبوب دی طرح گل ہی لمبی. غوث پاک دا مرید پہ وضو کراوے. توجہ, اثر دی نماز دا ویلا تے کٹورا پانی دا پکڑ کے وضو کرا رہے. غوث پاک وضو کر دے نا, اچانک چلو چ پانی لے کے نا اس طرح ہوا چ سٹیا تے چیخ ماری. دوبارہ چلو چ پانی لے کے ہوا چ سٹیا, پھر چیخ ماری. پھر چلو چ پانی لے کے ہوا چ سٹیا, چیخ ماری. چوتھی بار غوث پاک نے اپنی کھڑاما اپنی جتی مبارک اتار کے ہوا چ سٹی. وہ مرید کے اندر میں حیران رہ گیا کہ جتی جاندی تے نظر آوے پر آؤندی نظر نہ آوے. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزرے, جتی کتھے گئی؟ غوث پاک دی جتی گئی کتھے؟ وہ بھی پھر بابا غوث پاک سی. غوث پاک نے تیسرے دن اس سے مرید نے بلایا, کیونکہ دلان دیا جان دے نا. صوفیاء فرما دے نے ولی دلان دے جاسوس ہوں دے نے, دلان دے جاسوس ہوں دے نے. انہاں تو ذرا بچ کے بیٹھا کرو, دلان دے جاسوس ہوں دے نے, یہ دلان دیا جان دے نے. انہاں دی بارگاہ چ بہو تے اپنے دل تے خیالات تے کنٹرول رکھ کے بیٹھا کرو. جدو اللہ والے دی بارگاہ چ بیٹھو, یہ دلان دے جاسوس ہوں دے. گل سنا دے میں, یہ انج دی سبحان اللہ کہنی ہے تو پھر میں انج دی تقریر بھی آؤں دی ہے. میں بھی اردو چ لیکچر دے کے ٹور جاواں گا, میں نو بھی آؤں ہے. وہ نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا. جے تقریر سنی ہے پھر اچھا سبحان اللہ بولو. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن شہر رباط دے اندر, جنہ دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ. آپ دا مرید افریقہ کاروبار کن گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر ملی تے مرشد دی بارگاہ چاہ کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. اے ولی اکھ بند کی تھی, اکھ کھول کے فرما دے چلو جاؤ زندہ ہی آ جائے گا. تو سا سبحان اللہ نہیں فرمائی.
زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے وہ زندہ ہی گھر آ گیا گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چ لے تے عرض کیتی اساں سنیا مر گیا تساں فرمایا زندہ آ جائے گا یہ واقعی آ گیا فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی پوری جنت وچ جھاتی ماری گل نہیں سمجھے زمین تے بیٹھ کے اکھ بند کر کے میں رب دی پوری جنت وچ جھاتی ماری مولوی اشرف علی تھانوی دیوبندی جمال الاولیاء چ لکھ دینے کہ آپ فرمان لگے اے مینوں جنت چ کدھرے لبا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ وچ ویکھ لیندے ہوے اوتھے ہی لب جاندا ہس کے فرماتے نے او چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا مرید ولی دا ہوئے تے دوزخ چ کیویں جا سکدا سی اے دلاں دیاں جان دے نے حضرت میاں شیر محمد شرک پوری کول بندہ آیا تے کہنے لگا میرا پتر فتح محمد حافظ قرآن نماز نہیں پڑھدا ذرا اینو سمجھاؤ فرماندے نے نماز نہیں پڑھدا کہندا بابا جی میرا دل نہیں لگدا نماز وچ دل نہیں لگدا آپ نے اپنی شہادت دی انگلی دل تے رکھی فرمایا چل جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا وہ عصر دی نیت کر کے کھلوندا سی مغرب ہو جاندی تے عشاء دی نیت کر کے کھلوندا سی تے فجر ہو جاندی سی اے دلاں دے جاسوس ہوندے نے غوث پاک اسے دل چ ویکھ لیا انہوں خیال ہے کہ میری جتی کتھے گئی پکار کے نا تو انہوں فرمایا ذرا نیڑے آیا نا تے آپ نے فرمایا جا دریائے دجلہ دے کنارے تے قافلہ آئے انہوں نے جا کے آکھی میں غوث پاک 11ویں والے پیران بھیجے تو وہ جو دین لے کے آ جا مرید دریائے دجلہ دے کنارے گیا تو انہیں دیکھا قافلہ ایک کشتی چوتر ہے انہیں آکھا جی میں حضور غوث پاک نے بھیجا 11ویں والے پیران بھیج انہوں نے بڑی خدمت تواضع بڑے تحفے تحائف نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں وہ مرید نو خیال آیا کہ بابا جی کو تو نہیں پوچھا جانا تے انہاں نہ پوچھا میرے پیران دی جتیاں تواڈے کول کیویں آ گئیاں قافلے دے سردار نو پوچھ دے جی یہ میرے پیران دی جتیاں مبارک جوڑے تے نہ لینے پاک تے ایک کھڑاواں تواڈے کول کیویں پہنچیاں انہیں آکھیا جی آج 3 دن پہلے عصر دی نماز دا ویلا تے اسی جنگل چ گزرے ساں تے ڈاکواں نے قافلہ لٹ لیا تے ساڈا سامان لٹ کے جدوں ڈاکو ٹرن لگے نا تے ڈاکواں او دا قافلے دا سردار کہندا کہ مینوں نا اچانک 11ویں والا بابا یاد آ گیا تے میں کر لیا بغداد والے منہ تے میں رو کے عرض کیتی سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد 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 اے سن فریاد پیران دیا پیران اے سن فریاد پیران دیا پیران اور جدوں کسے دیندار جڑ جائے پھر وہ کہندا سن فریاد پیران دیا پیران میری سن فریاد تیرا جانا کچھ نہیں ساڈا کم بن جانا اے سن فریاد پیران دیا پیران میری سن فریاد پیران دیا پیران اے سن فریاد فریاد فریاد
پیرا اے سن فریاد پیرا دیا پیرا میں آنکھ سناواں کہ تیرے جیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو دھکنا مینوں میں وچ ایڈے گناہ نہ ہوندے دسو تسی بخشیں دے کینوں سبحان اللہ نعرہ تکبیر جن کو سرور ملا ہے وہ بس ہاتھ اٹھا کے کہیں گے نعرہ تکبیر آپ آباد رہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہائے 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 بابا رے ماشاءاللہ سن فریاد سن فریاد پیران دا بولو بولو سن فریاد اچھا تسا نہیں بولے میں تو انہوں گل سنا ہوں پھر تسی بولو گے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دے حجرے دے نا دروازے تے موٹے لفظہ نہ لکھا سی المدد یا غوث اعظم دوجے لفظہ چاکو تے لکھا سی سن فریاد پیران دیا پیرا حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ دے بچپن دا یار سی تے ہے اہل حدیث سی تے مولوی صاحب سن اہل حدیث سن پر بچپن دا یار سن آپ دے محلے دار سن اے اوہی مولوی صاحب سن جڑے کہندے نے کہ 1965 عیسوی دی جنگ ہوئی نا میں سنا دینا اے اوہی مولوی صاحب سن کہندے نے کہ جدو جنگے ہوئی نا 1965 عیسوی دی جنگ تے کہندے نے میں رات خواب چ ویکھیا کہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اس شادرہ چوک کراس پہ کر دینے تے دوڑ دے سیال کوٹ وال جا رہے نے وہ مولوی صاحب کہندے نے میں رو کے پوچھا مولوی جی میاں شیر ربانی صاحب اس سیال کوٹ وال کیوں آپ نے فرمایا راتوں رات انڈیا نے پاکستان تے حملہ کر دیتا ہے تے چوینڈے بارڈر تے بھی جنگ ہو رہی ہے تے ایبر کی ہڈیارہ لاہور بھی جنگ ہو رہی انڈیا نے دونوں طرف تو حملہ کر دیتا ہے تے میری ڈیوٹی لگی ہے چوینڈے تے میں دوڑ کے اوتھے چلے ہاں او مولوی صاحب وہابیاں دے سن پر ہے بیلی سن اب دے کہنے لگے میاں صاحب تے چوینڈا تے دور ہے تے آلکوٹ ہے تے لاہور تے برکی اڈیارہ ساڑھے شرکپور دے نیڑے وے تے توانو تے ایتھے ڈیوٹی دینی چاہیے سی آپ نے فرمایا میری چوینڈے ڈیوٹی لگی ہے لاہور داتا صاحب دی ڈیوٹی لگی ہے تائیوں تے 1965 عیسوی وچ طیب صاحب جڑا مینوں قاری صاحب کہہ رہے نے طیب میرا بھائی ہے تے ہر ہفتے داتا صاحب ڈیوٹی دیندا ہے جمعرات والے دن ماشاءاللہ میں وزیر آباد ایک بزرگ انہوں جانا نا 41واں سال ہے انہوں نے زندگی دی ہر جمعہ رات جمعہ دی درمیانی رات داتا صاحب گزار دینا یہ بابے اپنے درویش رکھے ہوندے نے جدے تائیوں تے جڑے فوجی گرفتار ہوئے سن 1965 عیسوی دے اندر انڈیا دے جڑے پائلٹ جڑے ایم ایم عالم نے جہاز تباہ کیتے تو جڑے باقی گرفتار ہوئے سن انہاں چوں پائلٹاں نے آکھیا سی کہ اسی جدو راوی دا پل تباہ کرن واسطے بمب سٹ دے سن جہاز تو تے اساں ویکھیا سی راوی دے پل تے ایک سبز چولے والا بابا کھلوتا سی او بمب پھڑ پھڑ کے تے تھیلیاں چ پائی جاندا اے ڈیوٹیاں لگی ہوندیاں میاں شیر ربانی رحمت اللہ علیہ دے حجرے دے اوپر لکھیا سی المدد یا غوث اعظم یا لکھیا سی کہ حضرت شیخ عبدالقادر جیلانی شیع اللہ
وہ मौलवी साहब आप दे बचपन दे बेली सन, उन्हें जदों गुजरना उन्हें आखना मौलवी जी आ के लिखा जे इत्थे या अल्लाह मदद लिखो, तुसां या अल मदद या गौसे पाक लिखे। आपने उन्हें कोई जवाब नहीं देता। हजरत मियां शेर रब्बानी पढ़न लग पे अल मदद या गौसे आजम, अल मदद या गौसे आजम, अल मदद या गौसे आजम, अल मदद या गौसे आजम। वो मौलवी साहब चीख मार के बेहोश हो गए। जदों होश आया ना तो वो भी पढ़न अल मदद या गौसे आजम, अल मदद। मियां शेर रब्बानी फरमान लगे मौलवी जी तुहानू की होया? कहन लगे एवें मैं डिग्या वा ते बेहोश होया ते एक बाबा आ हुजरे दे बूहे चों मैं निकलदा वेखिया ते ओ मैनू कहन लगा पढ़ अल मदद या गौसे आजम। मैं आख्या बाबा जी तुसी कौन हो? फरमाया मैं गौसे आजम मैं तेनू दसन आया साडा मुरीद जिथे बुलावे असीं उत्थे ही आ जाने।